میں ایک گل سناندے سن، اے گل سمجھو۔ وہ کہندے نے کسے پنڈ وچ نا چور ٹر گیا۔ کون چور گیا؟ اے ہن گل سمجھو، بابا وہ کڈا کریم ہے، ساڑی عقل نہیں اوتھے جا سکتی جڈا وہ کریم ہے، جڈا وہ رحیم ہے۔ اللہ فرماندا میں 70 ماواں تو بھی زیادہ تیرے نال پیار کرنا۔ تیری ماں کنا پیار کر دی ہے؟ ادھر توجہ کریو، 70 ماواں تو زیادہ رب تیرے نال پیار پیا کردا ہی۔ حکیم عبداللہ صاحب رحمت اللہ علیہ کدی سیالکوٹ جانا ہویا نا، خادم علی روڈ ہے، برامدی موڑ تو جاندا ہے خادم علی روڈ، انہاں دے والد صاحب دے نام تے انہاں دے والد دا نام سی حکیم خادم علی رحمت اللہ علیہ، تے پیو پتر اللہ دے ولی سن۔ ادھر ویکھو چاچا جی، تواڈے واسطے بزرگاں واسطے گل ہے، اے منڈیاں نہیں پتہ میں کیڑی گل کر لگا، اے شناس نہیں گل دے، قدر نہیں کرن گے، پر تسی اے جڑے توجہ کریو۔ چور آ گیا کسے پنڈ، چوری کیتی، گٹھری مونڈے تے سٹی، رولا پی گیا، چور آ گیا۔ وہ اگے اگے تے دو بھرا پیچھے پیچھے، انہاں ویکھ لیا بھی چور ادھر نو پہ نسدا ہے۔ اے ہن گل ذرا توجہ کریو یار، جننے آئے ہو اج بخشش دی راہ تے کچھ لے کے جایا جے۔ ہن بابا جی چور اگے اگے تو دو وی بھرا پیچھے پیچھے، تانوں پتہ ادو چھوٹیاں چھوٹیاں کندھاں ہوندیاں سن، انہیں ویکھیا مسجد دی کندھ چھوٹی چھوٹی، انہیں بابا جی چھال ماری، کندھ ٹپی تے مسجد دی نکر وچ گٹھری سٹی، اللہ اکبر کہہ کے ہاتھ بن لے۔ ہائے ہائے ہائے، ہون ہی لطف گل دا۔ اے جن سٹیج بیٹھا میرے سر دے تاج نے، تسی جناب میرے سر دے تاج ہو، سارے میرے تو چنگے ہو۔ چاچا جی گل لے جایا جے، ایک پھل دین لگا تھانوں گلاب دا، ساری زندگی خوشبو دے گا جے میری یہ گل تسی یاد رکھ گئے۔ انہیں کندھ ٹپی، وضو بھی کوئی نہیں، پاکی بھی کوئی نہیں، صاف تے جا کے اللہ اکبر ہاتھ بن لے۔ وہ دو بھی بھرا بھی لب دے وہ کدھر گیا؟ انہیں کیا مسیح تے کندھ ٹپی، سو اندر وڑے آئی مسجد۔ انہیں کہا اچھا، انہیں بھی پیچھو کندھ ٹپی، وہ بھی مسجد اندر۔ اون ویکھیں، واہ مولا تیری کریمی یار، جس محفل وچ اتھرو نہ ہون کی محفل دا فائدہ ہے؟ تیرا ایک اتھرو بھی ڈگ پیا نا اج دی رات، اللہ دی قسم ہے 60 سال دے گناہاں دا سارا پلندرا تو چھڑنا ایک اتھرو نے۔ جے تیرا ڈگ پیا صحیح ایک ندامت دا ایک اتھرو بھی آ گیا۔ بابا اندر نماز پہ پڑھدا سی، چور سی، کی سی؟ بولیا جے کی سی؟ بولیا جے کی سی؟ چور سی۔ انہاں بھراواں نے ویکھیا، ایک کہنے لگا چھاڈو چھاڈ ایت نہیں چور، انہاں کیا کیوں؟ انہاں کہا ہے تو کوئی صوفی ہری تہجد پہ پڑھ دینے۔ آئے ہائے ہائے، ہے تو صوفی ہری تہجد پہ پڑھ دینے۔ بابا جی جدو اینی گل کر کے ویر بننے آئے نے، اس چور دیاں چیخاں نکل گئیاں نے، سجدے چ سر دے کے روئی جا رہا ہے، روئی جا رہا ہے، آندا مولا میرے سونے مولا، اوے اگر جھوٹا کھلو جائیے، اگر جھوٹا کھلو جائیے، سنی اگر جھوٹا تیرے سامنے کھلو جائیے پھر بھی بچا لینا ہے، کہ جے سچا ہو کے کھلوئیے پھر کنا پیار کرے گا۔ ایک جھوٹا ہی ہو کے تیرے سامنے آیا، وضو بھی کوئی نہیں، ہری پورا لیا پاکی بھی کوئی نہیں، وضو بھی کوئی نہیں، ہاتھ بن کے روئی جا رہا ہے، آندا جھوٹا ہی ہوئیے، تو پھڑن نہیں دیندہ، تو ماری پہن نہیں دیندہ، اگر سچائی ہو کے اگر وضو کر کے تیرے سامنے کھلو جائیے پھر کنہ کرم کرے گا، پھر کنیاں مہربانیاں کرے گا، پھر کنیاں کرم نوازیاں کرے گا۔ بھائیوں دی الالعلان سلطانی کہہ رہا ہے، ہوئے کہندی ہے قبر غافل آوے، ایک باری مل کے آکھو تے آخری گل کر لگا، ایک باری مل کے کہندی ہے قبر غافل آوے، دنیا گڑی دی گڑی، کہندی ہے قبر غافل آوے، ہوئے دنیا گڑی دی گڑی، زایاں عمر نہ گوامی، چاچا جی زایاں عمر نہ گوامی، ہوئے موت سر تے کھڑی۔ ایک باری سچا ہو تے صحیح، ایک باری مانگ تے صحیح، آخری گل کر لگا اجازت، توجہ کرے آجے۔ او جھوٹا ہو کے کھلو جائیے تے وہ بچا لیندہ ہے، ہون تے بولو سبحان اللہ یا تے جے سچا ہو کے کھلوئیے تے
حکیم صاحب کہندے نے کدی سچا ہو کے تو کھلو تے صحیح، کدی او دے سامنے آ تے صحیح، اے توجہ کرے اج گل بڑی وڈی ہے۔ ایک حاجی صاحب آئے حج کر کے، کی کر کے؟ ان کو اگر کوئی حاجی بیٹھا تو غصہ نہ کرے میری گل دا، میں ایک عام گل پہ کرنا تو سمجھان واسطے۔ حکیم صاحب کو آئے شاہ جی حاجی صاحب حج کر کے، کہنے لگے حکیم صاحب جدوں دا حج کیتا کام بند ہو گیا۔ انہیں آخیا حج کریے تو کام کھولدا تیرا بند ہو گیا۔ حد توجہ کریو، کام بند ہو گیا۔ اے جملے سنیو، بڑی بریک گلاں جے اللہ دے ولیاں دیاں، خوف خدا دیاں۔ تے مینوں کوئی دوائی دسو تے یا دعا دیو یا کوئی وظیفہ دیو۔ آپ نے فرمایا تینوں ایک دعا دسنا ہے، دعا منگیا کر، اے تسی بھی منگیو ایتھے بہ کے، جے قبول نہ ہوئی تے میں مجرم، جے قبول نہ ہوئی تے میں مجرم، ایتھے بہ کے بیانا، ممبر تے بہ کے محفل چ بہ کے بیانا۔ کیوں؟ اے دعا کسے مولوی نہیں دسی، فقیر نے دسی ہوئی ہے۔ کنے دسی ہے؟ فقیر، اللہ والے دی دعا۔ اے چاچا جی سیانے بندے بیٹھے، دعا سنو۔ حکیم عبداللہ صاحب رحمۃ اللہ علیہ کہنے لگے چودھری جی حاجی صاحب اج راتی جا کے نا تے مصلا پا کے آکھے مولا اے ہن دعا دے لفظ سنیو یار، کی لفظ نہیں یار۔ آپ کہنے لگے دعا کریں، جا کے اللہ دے سامنے جھک کے رو کے آکھی مولا پہلا کتے نو پرونٹھے پاندا رہے ہیں۔ آئے ہائے ہائے ہائے، ہن کون سمجھے چاچا جی اس گل نو؟ اے شعر پڑھاں گا تو پھر انہوں سمجھ آنی میں سلطانی کی پہندا، انہاں گلاں دی کسے کسے نوں ہونی تے جنوں آ گئی نا، جے قسمت نہ بدلی تے تاں گل کری۔ پہلا کتے نو پرونٹھے پاندا رہے ہیں، میں اپنی کرنا پہ تسی سارے چنگے ہو میرے تے مولا جدوں ہن کتے نو پرونٹھے کھان دی عادت پی گئی ہے تے ہن بھوکا مارن لگا۔ ہائے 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 ہائے، ہن بھوکا مارن لگا، ہن عادت پی گئی ہے کھان دی تے ہن بھوکا مارن لگا۔ اے دعا کیتی بابا انہیں رو کے اللہ دے سامنے۔ چاچا جی جنہیں آسانی دی زندگی گزاری ہوئے تے مشکلاں ویڑے آ جان، بندے جوندے نہیں مک جاندے، بندے ٹینشن لے لے کے ہارٹ اٹیک ہو جاندے، یار ساری زندگی اچھی گزاری ہے ہن اینڈ تے آ گئے۔ آپ فرماندے نے این جاگی مولا پہلا اس کتے نو پرونٹھے پاندا رہے ہیں تے ہن جدوں عادت پی گئی ہے پرونٹھے کھان دی تو ہن اکا ہی مارن لگا، ہن اکا ہی بند کر چھڈے نہیں۔ اللہ دی عزت دی قسم 2 مہینیاں تو بعد واپس آیا، کہندا کہ حکیم صاحب اللہ تھوڑی زندگی کرے، کاروبار اللہ نے کھول چھڑیا ہے، کاروبار اللہ نے۔ تائیوں تے اعلیٰ اعلان اج تیرے پنڈ آ کے کہہ رہے ہیں عدل کریں تے اے عشق دے ویڑے آئی ذرا ہوں اوے تھر تھر کمبن تے اچیاں شاناں والے فضل کریں تے اوے مولا فضل کریں تے اوے بخش جامن ہری پورا لیا اللہ دے سامنے رو گیا کہ مولا میں کچھ نہیں ہوں، میری کانڈ نہ لائی میرے مولا، منو ہری پور اندر ذلیل نہ کری میرے ربا۔ ساری زندگی دیندہ رہے آئے، ساری زندگی عزتہ رکھیاں نے، حج اینو ذلیل نہ ہون دویں، میں تیرے در دا کتا ہاں میرے مالکا، میں تیرے در دا سوالیاں کسے ہور دے بوے تے نہ جان دیں، اس کتے نو غیر دا بوہ نہ ویکھن دویں۔ چاچا جی جدوں بندہ رو کے اللہ دے سامنے ہاتھ جوڑ لیندا ہے، اللہ دی قسم میں کیڑیاں گلاں سناواں جملے لے نہیں، آکھی ربا جے اپنے در دا سوالی رکھے آئی، ہجے اپنے در تے ہی رکھنا ہی غیر دے در تے نہ ڈوری، ہوئے عدل کریں دے ہوئے تھر تھر
ہر گمبن ویکھو مجمع رو رہا جملے لے رہی آج ہاتھ بن لیا جے آج اللہ دے سامنے رو لیا رہے آکھیا جے مولا شریکے وچ ذلیل نہ ہون دئی یا اللہ شریکے وچ گنڈ نہ لگن دویں او میرا اللہ آجے او چودریاں تو فقیر بنا دیندار او فقیراں تو چودری بنا دیندار اللہ دی قسمیں تائیوں تے میاں صاحب بڑی وڈی گل تیری محفل جے کر گئے میاں صاحب آندے نے پڑھنے داتوں ہوئے مان کرینا کہنا آکھی میں پڑھیا ہوئے جبار کہار کہاوے تھے روڑ دندہ آئے ہائے ادھر ویکھی روڑ دندائی دودھ کھڑیا ہوئے میں بڑے بڑے چودری رول دے ویکھے ہوئے میں بڑے بڑے چیئرمین رون دے ویکھے اللہ دی قسم آج ویلا جے آج ہاتھ بن کے اپنے گرے بانج جاتی بال اللہ دی قسم رونا لیا آج جملے ضائع نہ کر جایا جے اللہ دے نبی دا دور ہے موسیٰ کلیم اللہ علیہ دا دور ہے حضرات جملے لے جایا رے ایتھے بارش نہیں ہو رہی ساری امت لے کے بننے آگے آئے اللہ دا نبی نے ہاتھ چک لے چاچا جی کیسی دعا ہے اللہ دا نبی پیا کردہ ہے ہاندہ مولا میں سارے بندے لے کے تیرے سامنے آگیا یا اللہ بارش پا دے یا اللہ می پا دے چاچا جی تو آواز آئیے کلیم اللہ تیری محفل وچ ایک گناہگار بیٹھا ہے تیری محفل وچ ایک سیاکار بیٹھا ہے خودے گناہاں دی وجہ تو بارش نہیں آ رہی خودیاں خطاواں دی وجہ تو بارش نہیں آ رہی انہوں آنکھ اٹھ کے نکل جا اسی تیری قوم تے بارشاں پا دے آئے اللہ دی قسم لوگا جدوں اللہ دے نبی نے اعلان کیتا ہے حضرات میرے ول ویکھیا جے 2 منٹ جملے لے جایا رے اللہ دے نبی نے اعلان فرمایا ہے فرمایا کیڑا گناہگار ہے جدی نحوست دی وجہ تو رحمتی بارش رک گئی ہے چاچا جی اپنیاں کیتیاں دے پتے ہوندے بھائی اپنی زندگی دے پتے ہوندے جے اپنے گناہاں دے علم ہوندے جے اوتھے بہ کے انہیں دوپٹہ سر دے لے لے آئے چاچا جی انہیں ہاتھ جوڑ لینے انہیں چادر وچوں ہاتھ بننے نہیں کٹے انہیں چہرہ چادر چوں بننے نہیں ہون دیتا ہے جملے لے جائیں زندگی دا پتہ کوئی نہیں اگلے سال ملاقات ہونی ہے کہ کوئی نہیں ہونی بھائی ایسا بڑے بڑے جنازے چک لینے بھائی ایسا ویران دے جنازے چک لینے بھائی ایسا پیوان دے جنازے چک لینے بھائی ایسا پتران دے جنازے چک لینے ہری پورا لیا اللہ دی قسمیں زندگی دا اعتبار کوئی نہیں ہو آج 2 یتھرو وگا کے چلا جایا رے آندہ مولا بھائی اینی زندگی پردے پاندہ رے آئے آئے ادھر ویکھنے چاچا جملے لینے نہیں مولا اینی زندگی ذلیل نہیں ہو کیتا میرا پردہ نہیں ہو لایا یا اللہ آج پردے لان لگائیں یا اللہ آج ساریاں لوکاں دے سامنے آج میری چادر لا چھڑا لگائیں آج میرا راز کھول دیں لگائیں اللہ دی قسم لوکا ایڈے درد نال رویا جے ایڈے سوز نال رویا جے رو رو کے پیاں دائے سن فریاد میرے سونیا مولا نا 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 انج نہیں ادھر ویکھنا ہی سن فریاد سن فریاد جی چاچا سن فریاد سن فریاد آج سنے گا رب انشاءاللہ سن فریاد میرے سونے مولا آج گناہگار سارے نے آئے تے معافیاں دین مولا میرا
اج معافیاں دے وے اج معافیاں دے وے منگو یار ایک باری ہاتھ بنو یار ایک باری سارے کوئی چودھری نہیں کوئی بڑا نہیں اللہ دے درد فقیر بن گئے ہاتھ بن گئے اے ہوئی آکھنی معافیاں دے دے اے مولا میرے اے معافیاں دے ربا ویکھ بڑے بڑے آئے نہیں ربا ویکھ چادراں تے لے کے پھر روندے نہیں ربا ویکھ نہ ہاتھ بن لینی اینا ہاتھ جوڑ لینی اے رو پینی یا اللہ شرمندے ہو گئے نہیں یا اللہ اینا بچو سب تو بڑا گناہگار میں یا اللہ سب تو بڑا خطاکار میں آج خالی نہ جان دے آرے ربا محفل تے کرم کر دے جن بابے بزرگ آئے نہیں آج نوجوان بچے آئے نہیں رو رو کے پیاں دینے معافیاں دے دے اے مولا میرے یا اللہ تنو سیدان دا واسطہ آئی یا اللہ تنو یال رسول دا واسطہ آئی یا اللہ تنو جناب زہرا دیا پتران دا واسطہ آئی یا اللہ سید جے یا اللہ تنو مولا علی دیا بچیاں دا واسطہ آئے یا اللہ تنو کربلا دے سید حسین دا واسطہ آئے یا اللہ تنو امام حسن دا واسطہ آئے یا اللہ تنو لیسر شریف علیہ پیران دا واسطہ آئے یا اللہ تنو گجرات دے تاجداران دا واسطہ آئے یا اللہ سیدان دے واسطے دے کے بیانے اے معافیاں دے دے ادھر بیکھی اے معافیاں دے دے اے سید بیٹھے اے معافیاں دے دے اے معافی منگو یار آج اے معافیاں دے دے اے مولا میرے تینوں واسطہ تیرے حبیب دا اے معافیاں دے دے اے معافیاں دے دے اے مولا میرے تینوں واسطہ تیرے حبیب دا اے بابا جملے سنیا میں تقریر مکمل کرا لگا اتھوں بندہ اٹھیا کوئی نہیں چاچا جی بندہ اٹھیا کوئی نہیں بندہ ہلیا کوئی نہیں اسے ویلے رحمت دی بارش آ گئی ہے اللہ دے نبی موسیٰ کلیم اللہ نے عرض کی تھی مولا ہجے بندہ اٹھ کے گیا بھی کوئی نہیں چاچا جی ہجے بندہ ہلیا بھی کوئی نہیں اپنی جگہ تو اٹھیا بھی کوئی نہیں میرے ربا اے بارش کی میں آ گئی ہے اے رحمت دی می کی میں برسائے نہیں چاچا جی جملے سینے تے لے جایا رے اللہ نے فرمایا میرے کلیم اللہ اوے جدی وجہ تو بارش رکی سی آج او دی وجہ تو ہی ایسا بارش پا چھڑی ہے جی جناب اے گل ساری محفل سن لے اور جدی وجہ تو محفل جدی وجہ تو بارش رکی سی او دی وجہ تو ہی آندی پئی ہے ہن چاچا جی مینوں ایمانداری نہ دسو نہ کی کیتا ہونا جی اللہ تن زندگی دے چاچا ہو سکتا ہے تیری طرف ہی ہے مدد سرطاری دی محفل قبول کر جیو ہو سکتا سلطانی دے جملے قبول نہ ہون سلطانی دی گل قبول نہ ہوئے تیرے وچوں کوئی فرمائشاں آگے بڑیاں بزرگ ہے مینوں ایک اور رکا آیا دائیا قلبی دا واقعہ ہونا گیا تے بزرگاں دی بھی گل سنا دئیے تھکے تے نہیں آج رات ہوئی تھکن والی تے نہیں چل ساری زندگی جے کر رات ہی رب دے نال آ چھڑ اچھی بولو ذرا سبحان اللہ محبت نہ بولیا جو سبحان اللہ شاہ جی بندہ اٹھ کے ہلیا نہیں گین جان دے بعد دی گل ہے نا ایتھوں میں جو آکھاں جی تواڈے وچ کوئی ایسا بندہ جڑا چور ہے بابا جی جدوں نے محفل چ اٹھنا ہے او دی عزت رہنی ہے او دا وقار رہنا ہے او بھاویں او دی کتنی عزت بنی ہوئے محلے دے وچ جدوں نے اٹھنا لوکاں نے آکھنا او چاچا تو او چودھری صاحب تسی او ملک صاحب مولوی صاحب تسی چاچا جی بندہ شرمندہ ہویا اوتھے بیٹھ گئی او شرمندہ بھی ہو جائیں تو معاف کر چھڑدا ہے معاف کر چھڑدا جو اندروں شرمندہ ہو جائیں توجہ کرے اجے کدی پتر غلطی کرے نا تے چاچا جی ابا معاف نہ کرے تے یار آ کے ابے نو آندا ابے دا یار آندا چل چھڑ سو شرمندہ ہو گیا جان دے سو
آندا کہ نہیں آندا؟ وہ شرمندہ ہو گیا، گل جان دے یار چھڈ۔ چاچا جی بندہ اللہ دے سامنے شرمندہ ہو جائے تے اللہ گل جان دیندا ہے۔ اللہ فرماندا ہے او دی وجہ تو بارش آئی آ۔ اے سنی اللہ دے نبی نے عرض کیتی مولا، ادھر ویکھیو جی، مینوں یو بندہ وکھا، مینوں یو بندہ وکھا جنہیں بیٹھے آئیں توبہ کیتی ہے، او دی توبہ کڈی اعلیٰ ہے، او دے لفظ کڈے اعلیٰ نے، او دا درد کڈا سونا ہے۔ بیٹھے آئیں توبہ قبول ہو گیا، یا اللہ منو بندہ وکھا۔ ہری پور دی محفل چے آنا لیا، زندگی دا اعتبار کوئی نہیں۔ اللہ نے فرمایا موسیٰ نانا اساں بندہ نہیں وکھانا، اوے ہائے اساں بندہ نہیں وکھانا، او کھلونا لیو بہنا لیو، اساں بندہ نہیں وکھانا۔ موسیٰ کلیم اللہ نے ہاتھ جوڑے، حرج کی تھی مولا بندہ وکھان چ حرج گیڑا ہے۔ اللہ نے فرمایا موسیٰ نانا، چاچا جی آ جملے سننا لے جے، اللہ نے فرمایا موسیٰ جدوں گناہگار سی، جدوں ساڈا دشمن بنیا سی، اساں اودوں پردہ نہیں چکیا، ہن تے ساڈی صلح ہو گئی ہے۔ ہن کی ہو گئی ہے؟ ہن کی ہو گئی ہے؟ اور میں کہنا اللہ دی قسم ہے اج اللہ فرشتیاں نو آکھے میری ہری پور والے نال صلح ہو گئی ہے، میری صلح ہو گئی ہے سیداں دا صدقہ، آل نبی دا صدقہ۔ لو بابا جی آخری گل سنو، توجہ کرے آجے، رب کعبہ دی عزت دی قسم ہے، بندہ صرف انج کرے صحیح۔ اے ویکھو بندہ کسے بندے دے سامنے ہاتھ بن لے تے بندہ آندا جا یار تینوں معاف کیتا ہے، تے جے بندہ اللہ دے سامنے ہاتھ بن لے تے اے ویکھو میں نہیں تھانوں آندا ایتھے بنو، گھر جا کے کمرے چ بیٹھ کے بابا جی انج وضو کر کے مصلی پا کے ہاتھ بن لئی، آکھی مولا معاف کر دے، قسم خدا دی کائنات آلیا تو انج ہاتھ جوڑنے نے اتو فیصلہ آ جانا، اللہ نے فرمانا جا ہوئے تیرے 50 سال دے گناہاں نوں اساں معاف فرما چھڑے۔ لو آخری واقعہ جڑا قبلہ تاری صاحب نے، اور نال ہی میں بزرگاں دی بھی 1-2 منٹ چ گل پوری کر جانی ہے، زیادہ ٹائم نہیں لانا۔ قبلہ پیر صاحب بھی بڑی دیر دے بیٹھے نے اور بڑی ہمت دی گل ہے۔ جی ٹھیک ہے جناب، ادھر توجہ کرو جی بابا جی، گل سمجھو، ساری تقریر ساری محفل دا نچوڑ کی یہ معافی مانگ لے، کسے ویلے بھی مانگ لے، کلا بہ کے مانگ لے، کسے ویلے بھی مانگ لے، توبہ کر لے، اللہ توبہ قبول ہے۔ وہ کردہ کہ نہیں کردہ؟ وہ کہو تو صحیح اللہ پھر کرے گا نا جی، جی تم من دے ہی نہیں پہ تو پھر اللہ نے آگنا تسی تو من دے ہی نہیں۔ اللہ توبہ قبول کردہ ہے، اللہ توبہ قبول۔ بابا جی ایک صحابی رسول نا حضرت داہیہ قلبی، میں جلدی دے نال گل مکان لگا، جملے سنیو۔ سفر تے جا رہے اپنی بیوی نو کہہ گئے اگر پتر ہویا تے پرورش کری، اگر تھی ہوئی تے اپنے ہاتھاں نال ہی دا گلا کڑ چھڑی، انہوں ختم کر چھڑی، میرے آن تو پہلا انہوں زندہ نہ رکھی۔ قبلہ پیر صاحب اگلے دن واقعہ ویکھیا نشہرے دے اندر 7-8 دن دی بچی ہے تے باپ زندہ دفن کر کے ٹر گیا۔ پاکستان دے اندر دی گل ہے مسلمانہ دی، اوہی زمانہ جہلیت دے کرتوت اوہی کام آج پہ کر دینے لوگ۔ 7-8 سال دی بچی بابا جی زندہ ہی دفن کر گیا پہ، وہ کڈا ظالم ہوئے گا یار، کڈا بدبخت ہوئے گا۔ وہ بعد وے 11-22 آلے انہوں کوئی ویندہ پہ اسی انہیں فون کیتا، 11-22 آلے آئے بابا جی انہوں مٹی چکی تے جنہوں اللہ رکھے، ہائے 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 جنہوں اللہ رکھے انہوں قبلہ کون مار سکتا ہے۔ تے بچی زندہ سی، اکھاں بھی کھلیاں، صاحب ہی نمونیا ہو گیا۔ آرمی دا آفیسر سی بندہ، انہیں آکھیا تھی مینوں دے چھڑو، ہن بولو ذرا بابا ویکھو زندگی دیتی اللہ نے، تو ہن اس بدبخت باپ تو چنگی ہو دی زندگی ہونی ہے، تو اللہ نے سونی زندگی دینی، ہو دی رکھوالی پرورش سونی ہونی۔ اسی آنے ہیں یار ادوں حضرت داہیہ قلبی نے کیویں کیتا، اے تیرے سامنے اے پاکستان دی گل لی، وہ تو چلو 1450 سال پہلے دیاں گلاں، 1500 سال اے ہون پہ لوگ کر دے نہیں ظلم، تیاں نہ لوگ انج پیار نہیں کر دے جی میں پتران نہ کر دے۔ میں سچی گل دساں، لیکن سجنا پتران نے مال لینا ہی، تیاں منجی دی وارث ہوندیاں نہیں، تیاں میت دی وارث ہوندیاں نہیں۔ وہ جتھے بھی ہون گیاں قرآن پڑھن گیاں تیرے واسطے، اس سالے ثواب کرن گی، میرا باپ ٹر گیا، پتران آکھنا شکر ہے ابا گیا ویلی تے لبھی ہے، شکر ہے ابا گیا گھر تے لبا۔ سجنا نا
ਧੀਆਂ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰ। ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਹੈ ਧੀਆਂ ਰਹਿਮਤ ਜੇ। मैं फिर भी आंदा जे धीयां रहमत जे। धीयां तो वड्डी रहमत, धीयां तो वड्डा करम है, धीयां तो वड्डी बख्शिश कोई किवें बाबा वेखो ना रहमत किवें। दाहिया कल्बी बीवी नूं कह गए जदों मैं आया ते पुत्र होया ते उहदी परवरिश करी, धी होई तूं जिंदा नहीं रखना। ठीक है जी, टुर गया। अल्लाह ने धी दी की दी? ओ बोलो की दी? और जिदे वेड़े धी है मेरिया मावां भैणां धियां बैठियां ने सुनियो, अल्लाह ने बेटी दी। बाबा जी जो बेटी आई हुण मां सी, मां दा दिल बड़ा नरम होंदा है। मां ते अपने हत्थां नाल ते नहीं गला घुट सकदी धी दा। मां ते चाचा जी मार ते नहीं ना सकदी। मां ने उन्होंने पालिया, दुध पिलाया, परवरिश की थी। धी वड्डी हो जा रही है। हजरात जुमले सुनिया जे, धी वड्डी हो जा रही है। फिर मावां दा तर्जमा ते मावां दे दिल नरम होंदे। किथे नरम होंदे बाबा जुमले सुनिया जे। ताइयों ते आला हजरत बाबा जुमले लै जाया जे लाहौर दा शहनशाह शहर कलम उठाइए नक्शा बयान कीता है। आ फरमांदे ने मावां दे दिल नरम गुलाबा थे ना करण कबूल। आय हाय थे ना करण कबूल। हरी बोरा लिया थे ना करण कबूल। जुदाई है पुत्रां दे है लखे छुपावण थे ना करण कदे वे बुराई। होयोस की जन्नत है जाना आज़म जैसे मांदी कदर, जैसे मांदी कदर न पाई। दाया आंदा कमली वाले मैं चंद सालों तो बाद वेड़े आया। मैं आके दरवाजा खड़काया, एक नन्नी जी बच्ची है झड़ी दौड़ दी दरवाजे ते आई है। चाचा जी जुमले सीने ते ले जाया रे। उन्हें वेखिया कहन लगा तू कौन है? उन्हें आखिया मैं कर दी मालकाना। बाबा जुमले ले जाया दे। दाइया कहन लगा मैं दौड़ के बच्ची नूं फड़िया है। मैं आखिया नी तू कौन है? इस घर दा मालक मैं वां। जदों मालक दा नाम आया जे हरी बोरा लिया उस बेटी ने जफे मार लेने। अपने बाप दियां लत्तां नूं चिमड़ गई है। आंदी है अम्मी सुनियो, आंदी है अम्मी मेरा अबू आ गया जे, मेरा बाबा आ गया जे, मेरा वालद आ गया जे। हरी बोरा लिया दी जफे भी मार दिए। दाया आंदा कमली वाले मेरा मोड़ बन गया है। हजूर मैनू गुस्सा आ गया है। मैं दौड़ के जाके बीवी दा बाजू फड़िया। सुनियो मैं बीवी दा बाजू फड़िया है। मैं क्या नहीं मैं तेनू आखिया सी अगर धी होई ओनू जिंदा ना रखिया रे, अगर पुत्र होया ते जिंदा रखना है। हरी बोरा ले आई ओदी बीवी दियां चीखां निकल गईयां। उन्हें दाइया दे सामने हथ बन लेने। उची उची जारो कतार भी रोंदी आ। चाचा जी नाले चीखां भी मार दिए। आंदी है दाइया मारी ना, दाइया तू बाप मैं मामा। हाय मामा दे दिल बड़े नरम होंदे, हाय मामा दे कलेजे बड़े नरम होंदे। हरीपुर विच बहन आलिया जुमले ले जाया रे। दाइया आंदा कमली वाले मैं अपनी बीवी नू दाबा मारिया है। तारी सब कैसा मंजर होना है। आंदा मैं बच्ची नू ले आए, मैं बच्ची नू ना लैके जा रहा। मैं क्या मैं जिंदा नहीं रहन देना, मैं अपनी अखां दे सामने नहीं रहन देना। ओए लोको जदों छोटी जी धी नू फड़ के जा रहा है। मुदस्सर साहब अल्लाह दी कसम है उस बेटी ने प्यो दा चेहरा वेखिया है, उस बेटी ने अब्बे दा चेहरा वेखिया है। चाचा जी धीयां धीयां ही हुंदियां ने। हाय बाप नाल धीयां नू बड़े प्यार होंदे ने। हाय अब्बे नाल धीयां नू बड़ियां मुहब्बतां हुंदियां ने। चाचा जुमले ले जाया जे उन्हें प्यो दे हाथ चुमदी है। आंदी है अब्बू जी मैनू किथे लैके जा रहे हो? अब्बू जी इन्नी देर तो बाद वापस आए हो?
رونا لیا ہے میرے نبی دے آنسو جاری ہو گئے حج نبیاں دا سردار رو رہا ہے حج نبیاں دا امام رو رہا ہے حج کل نبیاں دا سردار رو رہا ہے میرے نبی فرماندے نے دایا جدو چھوٹی جی بچی نے ہاتھ جوڑے دایا تینوں ترس نہیں آیا حرج کی دی کملی والے اسی پتراں نال پیار کرن والے حضور اسی تیاں نال پیار نہیں سا کر دے حضور تیاں نو بوجھ سمجھ دے رہے حضور تیاں نو بوجھ سمجھ دے رہے حضرات جملے لے جایا رے رب کعبہ دی قسم وزیر آباد والے بھایا آندا کملی والے میرے نال گلاں کر دی جا رہی ہے مینوں بابا بابا آندی جا رہی ہے مینوں بابا بابا آندی جا رہی ہے میرا چہرہ چمدی رہی جے میرے ہاتھ چمدی رہی جے میرے پیر چمدی رہی جے حضور جملے لے جایا رے آندا کملی والے جدوں میں جا کے جنگل وچ ڈیرا لایا ہے میں اپنی چادر دے اوتے اپنی تین بٹھایا ہے سارا وزیر آباد ویکھ رہا ہے سارا ہری پور ویکھ رہا جملے لے جایا رے آندا کملی والے میں درخت دی چھاں تھلے تین بٹھایا ہے میں مٹیاں پڑدا جانا میں ٹویا کٹدا جانا آندا کملی والی میرے پسینہ آ گیا ہے میرے چہرے تے پسینہ آیا ہے آندا سونیا میری بیٹی اپنی جگہ تو اٹھی ہے مدثر صاحب اللہ دی قسم ہے اس دی نے اپنا پلو لے آئے اپنے پلو نال پیو دا چہرہ بھی پونج دیئے اپنے باپ دا پسینہ صاحب بھی کر دیئے ہندیے بابا ذرا آرام کر لے آجے بابا جی کیڑیاں ایڈیاں جلدیاں بن گئیاں کیڑیاں ایڈیاں گالیاں بن گئیاں ہری پورا لیا جملے لے جانے میرے نبی نے فرمایا دایا جی آقا فرمایا تنو تینوں وے کے ترس نہیں آیا ہے جدو توتلی زبان نال بول دی رہی ہے تیرے نال گلاں کر دی رہی تنو پھر بھی ترس نہیں آیا ہری پورا لیا دایا بھی رو رہے ہیں حج نبیاں دے سردار بھی رو رہے ہیں حج حضرت ابو بکر بھی رو رہے سنو حج مولا عمر بھی رو رہے ہیں حج جناب بلال بچیو بہ جاؤ یار جملے لے جاؤ حضرات جملے لے جایا رہے دایا آندا کملی والے جدو میں ٹویا کٹ لے آئے میں اپنی دینوں پھڑ کے ٹوئے چ رکھے آئے اپنی دینوں پھڑ کے مٹی وچ رکھے آئے آندا سونیا میں مٹیاں پاندا رہیا ہاں ادھر ویکھیو میں مٹی پاندا رہیا ہاں میری تی ہاتھ بن دی رہی ہے میرے سامنے روندی رہی ہے آندی ہے ابو جی مینوں دفع نہ کریا ابو جی میرے تے مٹیاں نہ پایا جائے ابو جی میرے تے ظلم نہ کریا جائے وے میرے بابلا میری ماں نے مر جانا ہے میری ماں مک جائے گی جدوں انہوں تی نظر نہیں آئے گی جدوں انہوں بیٹی نظر نہیں آئے گی میرے نبی نے فرمایا دایا پھر آندا کملی والے میں مٹی پا چھڈی گئے آج بھی میرے کناں وچ آواز پئی ہوندی ہے اور بیٹی روندی پئی ہے آہو زاریاں کردی پئی ہے لو آخری مصرع تے تقریر مک گئی جاندی واری سلطانی کہہ جلائے اللہ دی رحمت ہوندیاں نے ایک واری ہاتھ چک کے اپنی دھی دے نا دے اللہ دی رحمت ہوندیاں نے تیاں تے پرانیاں ہوندی واہ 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 تیاں تے پرانیاں ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے تیاں تے پرانیاں اللہ پاک دی پاک بارگاہ دے اندر دعا گواں اللہ پاک اس محفل نو قبول فرمائے جنہیں تسی ہو جیڑے بیٹھے ہو او بہ جاؤ ہنے لنگر ملن لگا انشاءاللہ تے